ایک گل اور بھی سن لو، شیطاناں نو اللہ بن دیندا ہے۔ میرا بندہ روزہ رکھنا چاہتا ہے، سو کے اٹھے گا، اگر تو کھلا رہا تو انہوں اٹھن نہیں دے گا۔ یہی وجہ ہے ساری ساری رات بندے جاگتے بھی رہندے تے روزے دے ٹائم پھر بھی روزہ رکھ لیندے، یا ساری ساری رات سو کے بھی گزر جائے روزے دے ٹائم جاگ آ جاندی ہے۔ ان دی وجہ کی ہے؟ جنہاں نے تینوں تھپی مار مار کے سوا سوا کے تیری صبح دی نماز تباہ کیتی آئی۔ شیطان دا سو جا، ان دے دماغ پھوک مار دے، انہوں دباند ہے، مٹھیاں پڑ دے تے ناڑا دے ہونے تے اذان ہوئی ہے، اجے ادھے گھنٹے بعد جماعت ہونی ہے، تو نماز پڑھی لینی ہے۔ ایک باری آنکھ لا میں تینوں مٹھی بنا، بندہ سو جاندا ہے، ادو اٹھدا ہے جدو سورج چڑھ جاندا ہے۔ وہ جے شیطان جڑا پیار کردا پیا سی، وہ شیطان بندے دے نساں دے اندر تے کنا دے اندر تے منہ دے اندر پیشاب کر کے چلا جاندا ہے۔ اوئے ہوئے تے میرا نبی فیصلہ دے دیندا ہے، جڑا صبح دی نماز جماعت نال پڑھن نہیں آیا، اے میرے نبی دا فتویٰ سن لو، میں مولویاں دا فتویٰ نہیں لا رہا، کسی علامے دا فتویٰ نہیں لگا رہا، پیارے نبی بولے جڑا صبح دی نماز جماعت نال پڑھن نہیں آیا، شیطان دی مان لئی الصلاۃ خیر من النوم، اللہ نے آکھیا سی اللہ دی نہ منی، اس بندے نے، اے بندہ بہت بڑا خبیث ہے، جنہوں میرا نبی خبیث کہہ دے او کیڑا بھڑا آدمی ہوئے گا۔ کسے نو مولوی خبیث آندا ہے، کسے نو پیر خبیث آندا ہے، کسے نو نمبردار خبیث آندا ہے، کسے نو چاک دا علاقے دا چودھری خبیث آندا ہے، تے جنہوں نبی خبیث آکھے او کیڑا بڑا مجرم ہوئے گا۔ اس واسطے نیکیاں تے دل کرے بھی تے شیطان بندیاں نو ورگ لا لیندا ہے، او نیکیاں کرن نہیں دیندا۔ اللہ دا رمضان دا مہینہ آ گیا ہے، میرا بندہ نمازاں پڑھنا چاہتا ہے، میرا بندہ روزے رکھنا